السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد
بسم اللہ الرحمن الرحیم فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين وقال الله تبارك وتعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے. جو کل کائنات دا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا فعال لما یرید اور علی کل شیء قدیر. لا تعداد بے شمار انگن بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے رہبر اور رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ جی. صاحبوں اور عزیز ساتھیوں، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا گھرانہ عرف عام اندر جنہاں نوں اہل بیت آکھیا جاندا ہے، انہاں دا مقام مرتبہ عزت اور عظمت خالق رب ارض و سما نے بڑی زیادہ بڑھا دیتی ہے، بڑھا دیتی ہے. سارے صحابہ
بڑی شان والے، بڑے مقام اور بڑے مرتبے والے نے۔ اسی طرح تمام اہل بیت اندر میرے پیغمبر دا ہر اور رشتہ دار جیڑا اسلام اندر داخل ہے وہ سارے دے سارے اللہ دے نبی دے اہل بیت شامل ہیں۔ آپ دیاں پتھیاں، آپ دے چچا، اسی طرح آپ دے داماد، تمام رشتہ دار میرے پیغمبر دے اہل بیت شامل نے جڑے ایمان والے نے۔ اہل بیت جنہ دا تذکرہ آج میں کرنا چاہنا، حضرت حسن اور حضرت حسین سب کہتے ہو رضی اللہ تعالی عنہما۔ یہ بات اپنے ذہن دے وچ بٹھا لیا جے کہ جیڑا حسن رضی اللہ تعالی عنہ اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے بارے دل وچ بغض رکھدا ہے وہ ایماندار ہو سکدا نہیں۔ اور اللہ دے فضل و کرم دے نال آج اگر اس کائنات اندر ویسے تے ہر جماعت دعویٰ کر دیے کہ حسنین کریمین رضی اللہ تعالی عنہما نال بڑی محبت ہے، مگر صحیح معنی اندر اللہ دے فضل و کرم دے نال اہل حدیث اس کائنات جو واحد جماعت ہے جڑے صحیح معنی وچ حسن اور حسین رضی اللہ عنہما نوں مانتے نے، انہاں دی عزت کرتے ہیں، انہاں دی جتی دی خاک اپنی اکھاں دا سرما سمجھتے ہیں۔ حسین اور حسن رضی اللہ عنہما ساڈا دین اور ساڈا ایمان نے، ساڈے دل دا چین نے، سانو انہاں نال بڑی محبت ہے، بڑا پیار ہے، مگر پیار اہل حدیث اُنہاں کرتے ہیں جنہ محمد مصطفیٰ نے دسیا۔ اور آئیے ذرا غور فرمانا، میرے اور تمہارے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن اتارے ہے۔ مولا فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان نبوت جو اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ فرمایا اللہ پاک نے ارادہ کر لیا ہے یا سادے لفظاں دی اندر ایدا ترجمہ مانا تے مفہوم انج سمجھ لو، جڑے میرے پیغمبر دے اہل بیت نے جنہاں دا تعلق میرے نبی دے نال ہے، انہاں نے میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا ہے، آقا علیہ السلام دے دین اندر اسلام وچ داخل ہو گئے نے۔ میرے پاک اللہ نے اپنے پیغمبر دے انہاں اہل بیت دے بارے میرے پاک
پیغمبر علیہ السلام دے خاندان دے انہاں لوگاں دے بارے اللہ رب العزت دا فیصلہ اے اللہ فرماتے نے میں انہاں ساریاں نو ہر قسم دی گندگی تو ہر قسم دے گناہ تو اللہ فرماتے نے پاک کر چھڈے ہے وایو طہراکم اللہ فرماندے نے جی میں پاک کرن دا حق اساں صحیح معنی دی اندر اپنے پیغمبر دے خاندان والے جڑے ایمان والے نے اہل بیت نے انہاں نو پاک کر دتے اللہ رب العزت دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو اللہ فرماندے نے فمن حاجت فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنة اللہ علی الکاذبین اللہ رب العزت دا قرآن اعلان کر رہا ہے عیسائیاں دا وفد میرے پاک پیغمبر دے کول آیا آکے آندے نے اسی سچے آؤ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اسی سچے آؤ اللہ اللہ بحث ہو گئی ہے تکرار ہو گئی ہے اللہ فرماندے نے سونے آؤ انہاں نو کہہ دیو آؤ مبالہ کر لینے آؤ پتہ کر لینے آ کون سچا تے کون جھوٹا ہے مبالہ کر لینے آؤ ایدہ طریقہ اے تسی اپنے بیٹیاں نو بلا لو میں اپنے بیٹیاں نو بلا لینا وا تسی اپنیاں عورتاں نو بلا لو میں اپنیاں عورتاں نو بلا لینا وا تسی بھی آ جاؤ تے میں بھی آ جانا وا تے پھر دعا کرنے آ اللہ جیڑا ساڈے وچوں جھوٹا ہے اللہ اونوں تباہ کر دے اللہ او دے تے لعنتاں کر دے اللہ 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 فنجعل لعنت اللہ علی الکاذبین فرمایا او دیتے لعنتاں کر لینے اللہ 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 میرے پاک پیغمبر علیہ السلام نے حدیث اندر موجود اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے بیٹیاں دے وچوں حضرت حسن اور حسین رضی اللہ تعالی عنہم بلایا اور حضرت علی نو بلایا حضرت فاطمہ نو بلایا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی نواسیاں نو بلایا اپنی بیٹی نو بلایا اللہ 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 دے محبوب پیغمبر علیہ السلام تیاریاں کر کے بیٹھے نے فرمایا آؤ لعنت کرنے جیڑا جھوٹا ہو دے تے لعنت ہو جائے عیسائی آپس اندر مشورہ کر دینے آندے نے او یارو میں تاریخ اندر پڑھ رہا سا عیسائی آندے نے یارو جویں دیاں شکلاں نے انہاں دے چہرے تے نور پیا برسدا ہے اگر اسی جھوٹے ہوئے تے دعا دی برکت نال اللہ سانو تباہ کر دے گا اللہ سانو برباد کر دے گا لہذا محمد پاک نال صلح کرو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے نبی نال صلح کر لو تے گھر چلے جاؤ جزیہ دین واسطے تیار ہو جاؤ میرے پیغمبر نال صلح کر دینے تے چلے جاندے عرض کرن دا مقصد ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے بیٹیاں حضرت حسن حسین نو اپنے بیٹیاں دی جگہ تے بلایا ہے یعنی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں نو اپنا بیٹا پہ سمجھ دے نے
اور باور میرے پیغمبر کرا رہے ہیں اے لوگو انہاں نال میں بھی بڑا پیار کرنا وا انہاں نال تسی بھی بڑا پیار کرنا ہے اللہ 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 اور یاد آیا سیدہ حضرت ام سلمہ سب کہتے ہو رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری صاحبہ آپ علیہ الصلوۃ والسلام دی بیوی ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جدو ایت اتری ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو ایت اتری ہے نا اہل بیت نو رب آندے نے میں پاک کر چھڈے ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولے کا چادر ہے تے میرے پاک پیغمبر نے اس چادر دے وچ حضرت حسنین کریمین نو داخل کر لیا ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو اے دے اندر داخل کر لیا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو اے دے وچ داخل کیتا ہے تے میرے نبی دعا کر دینے آقا فرمان دینے اللہم ہاؤلائی اہل بیتی فرمایا اللہ اے میرے اہل بیت نے اللہ انہاں نو پاک کر دے جی میں پاک کرن دا حق ہے تے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا کولی نے تے آپ فرماندیاں نے اللہ دے پیارے نبی جی اے دسو نواسیاں نو تے داخل کر لیا تے اپنی بیٹی نو داخل کر لیا دماد نو داخل کر لیا سونیا کیا اسی تواڈے اہل بیت نہیں تے میرے آقا نے نا ایک بڑا پیارا جملہ بولیا آقا فرماندے نے ام سلمہ تسی تے میرے اہل بیت ہے ہی ہے بلکہ تسی تے سب تو بہتر میرے اہل بیت ہو آج میں اپنے نواسے اور اپنی بیٹی تے اپنے دماد نو بھی اہل بیت شامل کر لیا ہے بیویاں تے اہل بیت اندر ہے ہی ہے نے جویں بعض لوگ آندے نے نبی دیاں بیویاں اہل بیت اندر شامل نہیں ایڈا بڑا جھوٹ ہے جویں بلی نو بندہ آکھے اٹھے نبی دیاں بیویاں تے ہے ہی اہل بیت اندر نے بلکہ بہترین اہل بیت اندر اللہ رب العزت دے پاک پیغمبر نے فرمایا میریاں گھر والیاں نے میریاں بیویاں نے ازواج مطہرات نے امہات المومنین سب تو بہترین اہل بیت نے کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹیاں نو اپنی بیٹی سیدہ فاطمہ اپنے نواسے اور اسی طرح جناب علی رضی اللہ تعالی عنہما اللہ دے پاک پیغمبر نے انہاں نو بھی اپنے اہل بیت اندر شامل کر لیا ہے حضرات انہاں توجہ فرماؤ نبی پاک علیہ السلام نو اپنے نواسیاں نال بڑا پیار ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں نال بڑی محبت کر دینے اللہ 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 آؤ نا بھائی ذرا توجہ فرماؤ حضرت حسن سب کہہ دے رضی اللہ تعالی عنہ سب تو زیادہ نبی پاک علیہ السلام دے مصحابے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ اے بھی نبی پاک علیہ السلام دے مصحابے ایک دن حضرت سیدنا ابو بکر صدیق سب کہتے ہیں رضی اللہ تعالی عنہ نماز پڑھ کے مسجد نبوی وچوں باہر نکلے حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی نال نے آپ نے باہر دیکھی ہے جناب سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہ بچیاں در پہ کھیڑ دینے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جلدی دے نال حضرت حسن کو اٹھایا تے اپنے موڈیاں تے سوار کر لیا تے آپ فرمانے نے واہ حسن میں تیرے حسن تو قربان جاواں یار تو تے سارا ہی اپنے نانا محمد کریم دے نال پیا ملنا صلی اللہ علیہ وآلہ وسلم تیری مشابہت ساری پیغمبر علیہ السلام نال مل دی ہے اے پیارے حسن علی نال تے تیری مشابہت بالکل نہیں مل دی ہے اللہ تے کول علی کھڑے مسکرائی جا رہے
نے کون حضرت حسن تے حسین رضی اللہ تعالی عنہ میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک دن حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے ابا جان کر تشریف لے آئے آپ فرماندے نے فاطمہ رضی اللہ تعالی عنہ کتھے نے میرے بیٹے جلدی نہ لے کے آ جاؤ آپ فرماندیاں نے ابا جان بیٹے تے اپنے باپ دے نال باہر گئے نے کسے کام پانی بھرن واسطے باہر گئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے نواسیاں نو تلاش کر دے اللہ دے پیغمبر اج مدینے دے گلیاں بازاراں دے اندر گھوم رہے نے اپنے نواسیاں نو تلاش پہ کر دے نے ایک جگہ کنویں دے قریب حضرت علی پانی پہ بھر دے نے تے حسنین کریمین رضی اللہ تعالی عنہما ایتھے قریب کھیڈ رہے نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تے حضرت علی رضی اللہ تعالی عنہ مخاطب فرمایا فقال یا علی الا تغلب بنی قبل الحر آپ فرماندے نے علی گرمی ہون تو پہلا پہلا میرے پتراں نو کر لے جاؤ میرے بیٹیاں نو گرمی تو بچا کے رکھے گرمی تو پہلا پہلا انہاں نو کر لے جا باہر نہیں رکھنا اے کون حسن حسین رضی اللہ تعالی عنہما سن حدیث سینہ ٹھار دینے والی حدیث ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے آپ فرماتے ہیں ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کان النبی صلی اللہ علیہ وسلم یصلی والحسن والحسین علی ظہرہ فبعدہما الناس وقال النبی صلی اللہ علیہ وسلم دعوہما بأبیہما وأمی نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھان دے میں تے حضرت حسن تے حسین انج میرے نبی علیہ السلام دے کمر مبارک دے بار بار سوار ہوندے میں ایک حدیث اندر موجود ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں سارے سجدے وچوں اٹھانا چاہندے نے اللہ دے نبی بڑی آرام دے نال انہاں دونوں شہزادیاں نو زمین تے بٹھا دیندے نے پھر میرے پیغمبر سجدے تو سار اٹھاتے ہیں نماز مکمل ہوئی ہے لوگ اگے بڑھے حضرت حسن تے حسین نبی پاک علیہ السلام تو پیچھے ہٹان لگے کہ میرے پیغمبر فرماتے ہیں دعوہما چھڑ دیو گے نہ دوانو نہ دوان دے محمد دے ماں باپ بھی قربان ہو صلی اللہ علیہ وآلہ وسلم یعنی او شہزادے نے جنہ دے بارے میرے پیغمبر نے فرمایا ہے آپ فرماندے نے انہاں دونوں تے میرے ماں باپ قربان ہون انہاں نو چھڑ دیو اللہ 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 یار کون حسن تے حسین رضی اللہ تعالی عنہ حضرت سیدنا ابو ہریرہ سب کہتے رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے ایک دن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر کسی ساتھی نے دعوت کی تھی ہے کہ میرے نبی اپنے صحابہ دے نال چل دے جا رہے نے تے رستے میں چل دیا کاشانہ علی رضی اللہ تعالی عنہما اے اللہ کے پیارے نبی اپنی بیٹی تے دمال حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر دے سامنے ہوتی میرے پیغمبر گزر دے نے تے جب میرے نبی گزرے تے اندر بچیاں دے رون دی آواز آ رہی ہے تے میرے پاک پیغمبر قدم اٹھیا میرے نبی دا رک گیا اللہ دے نبی رک کے شہزادیاں دے رون دی آواز آ رہی ہے تے میرے نبی
نبی کو قدم نہیں اٹھایا گیا. اللہ دے نبی نے دروازے تے دستک دیتی ہے. کون ہے دروازے تے آواز آئی؟ آپ فرماندے نے فاطمہ میں تیرا بابا محمد صلی اللہ علیہ وسلم میرے بیٹے دے رونے دی آواز آ رہی ہے. میرے بیٹے کیوں رو رہے نے فاطمہ؟ وجہ کی ہے، گل کی ہے، سبب کی ہے رونے دا؟ آپ فرماندیاں نے بابا جان انہاں نوں بھوک لگی ہے، گھر کھان نوں بھی کچھ نہیں تے گھر پین نوں بھی کچھ نہیں. پیارے علی رضی اللہ تعالی عنہ مزدوری تے گئے نے، اس واسطے گھر شے کوئی نہیں تے بھوک دی وجہ تو رو رہے نے. آپ فرماندے نے بیٹا انج کر انہاں بیٹیاں نوں مینوں پھڑا دے. پردے دے وچوں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ، حضرت حسن، حضرت حسین رضی اللہ تعالی عنہما واری واری میرے پیغمبر نو پکڑا ہے. اور گجرا والا بے باسیو یاد ذرا غور کریا تے توجہ کریا تے جس پیغمبر کولوں اپنے نواسیاں دا رونا برداشت نہیں ہویا، میرے پیغمبر نے سب تو پہلا حسن نو پکڑیا رضی اللہ تعالی عنہ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنی گود جو اٹھا کے حسن رضی اللہ تعالی عنہ دے منہ اندر اپنی نبوت والی زبان ڈال دیتی ہے تے حضرت حسن انج جوش رہے نے جنہیں بچہ فیڈر چوبدا ہے. اللہ اللہ اللہ. تھوڑی دیر بعد حسن رضی اللہ تعالی عنہ چپ کر گئے. انہاں دی پیاس تے بھوک رب نے ختم کر دیتی ہے. اسی طرح آپ نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو پکڑے آئے. انہاں نو پکڑ کے انہاں دے منہ دے وچ بھی میرے پیغمبر علیہ السلام نے اپنی زبان مبارک جیڑی ہے ڈالی ہے. انہاں نے زبان چوسی ہے. زبان چوسن دی وجہ تو اللہ پاک نے نواسیاں میرے پیغمبر دے نواسیاں دی بھوک تے پیاس ختم کر دیتی ہے. اللہ اللہ اللہ. یہ بھی حدیث ذرا ذہن وچ رکھیا تے دوسری حدیث صحابہ فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام یہ جو منبر تے خطبہ ارشاد فرما رہے نے حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہ چھوٹے چھوٹے نے تے لمبیاں لمبیاں قمیضاں پائیاں نے تے مسجد نبوی اندر آئے تے کدی دائیں گردے نے کدی بائیں لڑکھڑاندے نے کدی دائیں لڑکھڑاندے نے تے میرے نبی دی توجہ ساری انہاں بیٹیاں دی طرف اپنے انہاں نواسیاں دی طرف ہو گئی ہے. میں قربان جاواں اور جیڑا پیغمبر انہاں دا رونا برداشت نہیں کرتا، جیڑا پیغمبر انہاں دا لڑکھڑانا برداشت نہیں کرتا، میرے نبی نے خطبہ چھوڑیا. اللہ دے نبی منبر تو نیچے اترے. اللہ اللہ اللہ. اور گجرا والا دے پاسیو میں تے کہا کرنا وا حضرت ابو بکر بھی نے حضرت عمر بھی نے ایک پاسے عثمان بھی نے ایک پاسے پیارے علی بھی نے طلحہ تے زبیر بھی نے سعد تے سعید بھی نے. میرے پیغمبر دے صحابہ دے نال آپ دے جان سارا نال مسجد بھری پئی ہے تے میرے نبی کسے نو بھی کہہ سکدے سن انہاں بیٹیاں نو پکڑ کے تے مینوں پکڑا دیو، لیکن میرے پیغمبر نے ابو بکر نو نہیں آکھیا رضی اللہ تعالی عنہ، حضرت عمر نو نہیں آکھیا، حضرت عثمان و علی نو نہیں آکھیا، طلحہ تے زبیر نو نہیں آکھیا، سعد تے سعید نو نہیں آکھیا، سلمان تے بلال نو نہیں آکھیا، بلکہ میرے پیغمبر آپ اترے نے منبر تو آپ اتر کے تے دونوں بیٹیاں نو پکڑے ہے اپنے کول آ کے میرے پیغمبر نے ایک دائیں بٹھا لیا ایک بائیں بٹھا لیا. آپ فرماندے نے لوگو سچ اللہ دا قرآن آندا ہے تواڈے مال تے تواڈی اولاد تواڈے واسطے فتنہ ہے. اج میرے نواسے لڑکھڑا رہے نے انہاں دا لڑکھڑانا میرے کولوں برداشت نہیں ہویا تے میں انہاں نو جا کے پکڑ کے لے آندا ہے. حضرات عرض کرن دا مقصد ہے او میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام
جنہ دا رونا برداشت نہیں کرتے، جنہ دا گرنا میرے پیغمبر نو برداشت نہیں، انہاں دی شہادت انہاں دا خون بخانا میرے پیغمبر نو کیویں برداشت ہوئے گا؟ سن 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 اہل حدیثاں دا عقیدہ اے وے، اہل حدیثاں دی دعوت اے وے، جیڑا جیڑا حضرت حسنین کریم رضی اللہ تعالی عنہما، حضرت حسن نو بھی تے زہر دتا گیا ہے، حضرت حسین نو بھی شہید کیتا گیا، انہاں دی شہادت دے اندر جیڑا جیڑا بھی شامل ہے ساڈا ایمان ہے وے پکا بے ایمان ہے، جنہیں حضرت حسنین نو تکلیف دیتی ہے انہیں میرے پیغمبر نو تکلیف دیتی ہے، جیڑا حسنین دا دشمن ہے میرے پیغمبر دا دشمن ہے، جیڑا حسنین نال پیار کردا ہے میرے پیغمبر نال پیار کردا ہے۔ آنکھوں کے دلیل کی ہے میرے پاک نبی امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت جو اعلان فرمایا ہے، آقا علیہ السلام فرماتے ہیں من احبانی فلیحب حاضر، میرے آقا فرماتے ہیں لوگوں جیڑا میں محمد نال پیار کردا ہے، جیڑا میں محمد نال پیار کردا ہے انہوں چاہیے حسنین نال بھی پیار کرے، حسنین نال بھی محبت کرے، جیڑا مینوں اپنا دوست سمجھدا ہے انہوں چاہیے حسنین نو بھی اپنا دوست سمجھے، اور انج کہہ لے جیڑا بندہ چاہتا ہے اللہ دے نبیوں دے دوست بن جان، یہ مور ادو لگے گی جدو وہ بندہ حضرت حسنین نال پیار کرے گا، جدو حضرت حسن حسین نال محبت کرے گا۔ کہ میرے پاک پیغمبر علیہ السلام کی فرماتے ہیں من احب الحسن والحسین فقد احبانی، حسنین نال پیار کرن دا فائدہ ہے جیڑا انہاں نال پیار کردا ہے، آقا فرماتے ہیں میں محمد نال پیار کردا ہے، فرمایا ومن ابغضنی، جیڑا انہاں نال بغض رکھدا ہے اور میں محمد نال بغض رکھدا ہے، ومن ابغضہما فقد ابغضنی، جیڑا حسنین نال بغض رکھ دے اور میں محمد نال بغض رکھ دے، تے اگے میرے آقا فرماندے نے اے عرش والی ربا انہاں نال میں بھی پیار کرنا وا، اللہ حسنین نال تو بھی پیار کر، اور میں حسنین نال کیوں پیار کرنا وا، میں حسنین دے نال پیار کرن دی محبت کرن دی دعوت کیوں دینا وا، میرے پیغمبر نے دعا فرمائی ہے، آقا فرماندے نے اللہ جیڑا حسنین نال پیار کرے اللہ تو وہ دے نال پیار کر، اللہ تو وہ دے نال محبت کر، میری محبت حسین نال، میری محبت حسن دے نال، میرا پیار نہ دعا دے نال، میں کسی ایرے غیر نو نہیں جاندا، اور میرے ویر میری دعوت حسنین نال پیار کرن دی ہے، میری دعوت حسنین نال محبت کرن دی ہے، کیونکہ انہاں نال پیار نبی نال پیار دا ذریعہ ہے، انہاں دے نال محبت کرنا اللہ دی محبت حاصل کرن دا ذریعہ ہے، اس واسطے انہاں نال پیار کر، جڑا انہاں نال بغض رکھدا ہے آسمان والا رب بھی اودے نال بغض رکھدا ہے، میرا پاک پیغمبر بھی اودے نال بغض رکھدا ہے، انہاں دوواں نال پیار کرنا میرے ایمان دی نشانی ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا فرماتے ہیں ان کا کائنات اندر زندگی بسر کرنے والوں صحابہ پوچھتے ہیں اللہ دے نبی بڑے خوش نظر آ رہے ہو، اللہ دے نبی بڑے راضی نظر آ رہے ہو، آپ فرماتے ہیں صحابہ میں کیوں نہ راضی ہوا، آج آسمان تو فرشتہ نازل ہویا ہے، جیڑا فرشتہ کدی بھی اس تو پہلا زمین اندر نہیں آیا، انہیں اپنے رب کو اجازت طلب کی دیا نے اللہ میں سنے پیغمبر نال ملاقات کرنا چاہنا وا، میں اللہ دے نبی نال ملاقات کرنا چاہنا، رب نے اجازت دیا نے، اللہ فرماندے نے جا زمین تے
نال ملاقات کر لے صلی اللہ علیہ وسلم نالے پیغام دیا میرے نبی نو جا کے کہہ دے سونیا اللہ نے تیری بیٹی نو جنت دیا عورتاں دی سردار بنا دیتا ہے اللہ نے حسن حسین جنتی نوجواناں دے سردار بنا چھڑیا قول کر سبحان اللہ لوکاں پیٹ پیٹ کوئی حال نہیں چھڈیا لوکی جھوٹے ہوندے باوجود سڑکاں تے نکل کے پاک ہستیاں نو گالاں کڈن تو باز نہیں آئے صحابہ تے تان کرن تو باز نہیں آئے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو گالاں کڈن تو بے ایمان باز نہیں آئے انہاں سڑکاں تے گالاں کڈیاں نے تسی مسیتے بیٹھ کے رضی اللہ تعالیٰ عنہ نے پتہ نہیں کیڑا ڈر تانوں لے کے بیٹھ گیا ہے ایک بار اونچی آواز نال کہو ذرا صلی اللہ علیہ وسلم صحابہ دے بارے بھی پڑھو رضی اللہ تعالی عنہ اور رب کبریا دی قسم رات میرا پروگرام 10 محرم سی رات میرا پروگرام حافظ آباد دے قریب ایک گاؤں دے اندر میں اوتھے بھی یہ بات کہی سی اج بھی میں بات کہنا وا تسی بھی گواہ بن جاؤ رب کبریا دی قسم صحابہ ساڈا دین نے صحابہ ساڈا ایمان نے حسنین ساڈا دین نے حسنین ساڈا ایمان نے میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ دے وچ اگر کوئی کسی ایک صحابی دا بھی منکر ہے او دا تعلق کسی جماعت دے نال ہوئے کسی گروہ دے نال ہوئے رب اکبر دی قسم ساڈا ایمان ہے او بندہ بولو ایماندار ہو سکدا ایماندار نہیں ہو سکدا گجرانوالہ دے باسیو نماز پڑھ دیو اللہ راضی ہو جائے قرآن پڑھ دیو اللہ راضی ہو جائے صدقہ کر دیو اللہ راضی ہو جائے حج کر دیو اللہ راضی ہو جائے عمرہ کر دیو اللہ راضی ہو جائے اللہ دی عبادت کر دیو اللہ راضی ہو جائے اللہ دا ذکر کر دیو رب راضی ہو جائے پر گارنٹی دے نال کوئی بندہ نہیں کہہ سکتا رب ساڈے تے راضی ہے کہ نہیں راضی میرے نبی تے صحابہ دی جماعت او جماعت ہے جنہاں نو آسمان والا رب کہہ رہا ہے میں اپنے نبی دے صحابیات تے راضی ہوں میرے پیغمبر نے کہہ دیتا ہے رب راضی ہے تے بولو نبی بھی راضی اللہ اتاری بھی گل کر چھڑ دے اللہ ساڈا ایمان ہے ساڈا اعتقاد ہے گل مننا پر رب نے ایک دفعہ نہیں قرآن اندر بار بار رکھی ہے رضی اللہ عنہ ورضوا عنہ میں اپنے نبی دے صحابہ تے راضی ہاں نبی دے صحابی میرے تے راضی نے گویا رب کہنا چاہتے نے میں ابو بکر تے راضی ہاں میں عمر تے راضی ہاں میں عثمان تے راضی ہاں میں علی تے راضی ہاں میں طلحہ تے زبیر تے راضی ہاں میں سعد تے سعید تے راضی ہاں میں اپنے پیغمبر دے سارے صحابہ تے راضی ہاں اج کوئی بے ایمان اٹھدا ہے لعین اٹھدا ہے ابو بکر دے ایمان تے شک کرے عمر دے ایمان تے شک کرے رب کعبہ دی قسم کڈ سکنا ہے اپنی ایمان بارگاہاں چوں کڈ سکنا ہے اپنی کتاباں دے وچوں کڈ سکنا ہے نہیں کڈ سکدا رب دے قرآن وچوں نہیں کڈ سکدا نہیں کڈ سکدا مدینے وچوں نہیں کڈ سکدا نہیں کڈ سکدا وہابیاں دے سینے وچوں نہیں کڈ سکدا کل دل بڑا راضی ہویا ایک جگہ تے انہوں نے حضرت عمر دی گستاخی کی تھی ایمانداراں نے وٹے مار مار کے سبق یاد کرا دیتا ہے نانی یاد کرا دیتی ہے علاج نہ دے ہوئی ہے جیڑا صحابہ دے بارے زبان درازی کرے کوئی کمپرومائز نہیں وہ دا علاج ہونا چاہیے بولو وہ دا علاج ہونا چاہیے ساڈے اداریاں نو چاہیے قانون نافذ کرن والے اداریاں نو چاہیے انہاں دا علاج کرن انہاں نو پٹا پایا جائے انہاں نو روکیا جائے انہاں نو منع کیتا جائے پھر ملک دے اندر امن رہے گا اگر انہاں نو نہ روکیا گیا تے ملک دے امن نو خطرہ ہو سکتا ہے اگر ملک پاکستان دی اندر ساڈے ادارے چاہتے نے امن و امان قائم رہے رب کبریا دی قسم انہاں نو چاہیے صحابہ دی عزت کروا صحابہ دی عزت کروا میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے فرشتے نے کہ آئے اللہ نے تواڈے
نواسیاں نو جنت دا سردار بنا دیتا ہے. صحابی بیان کر دینے اللہ دے نبی نال مینوں کام حضرت حذیفہ بیان کر دینے رضی اللہ تعالی عنہ. آپ فرماندے نے میں چلدا اللہ دے نبی دے کول گیا. آپ دے دروازے تے دستک دیتی ہے. اللہ دے نبی باہر آئے نے تے میرے پیغمبر نے اوپر چادر لئی ہوئی ہے تے انج چادر دے وچ انج کوئی چیز اوپری نظر آ رہی ہے. صحابی بیان کر دینے میں اللہ دے پیغمبر دے کول جس مسئلے واسطے گیا اپنا جدو کام حاجت پوری ہو گئی میں واپس مڑن لگا تے میں آکھے اللہ دے نبی جی انج لگدا جویں کوئی چیز چکی ہوئی ہے تے میرے پیغمبر نے اپنی چادر جیڑی ہے پراں کر دیتی ہے. تے صحابی فرماندے نے سجے پاسے حسن نے تے ایک پاسے جناب حسین رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جسم دے نال چمٹے ہوئے نے. کون حسن تے حسین رضی اللہ تعالی عنہ. آنا میرے بھائی میرے برادر توجہ فرماؤ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دی حدیث اپنے سینے دے ذرا منقش کر کے تے لے جاؤ. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے من سراہ ایشان زورا الى رجل من اہل الجنت فلینظر الى حسین ابن علی رضی اللہ تعالی عنہ. آقا فرماندے نے لوگو جیڑا تواڈے وچوں پسند کردا ہے کہ دنیا تے چلدا پھردا جنتی ویکھے آ ویکھ لو میرا حسین بن علی رضی اللہ تعالی عنہ جا رہے نے. انہاں نوں ویکھ لو دنیا تے چلدا پھردا جنتی جے دنیا تے چلدا پھردا جنتی نواز تے جنتی شہزادہ جے سید ہے. اللہ اللہ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام اپنے ساتھیاں دے نال اج مدینے دے بازار وچ جا رہے نے تے میرے پیغمبر نے ویکھیا پیارے حسین رضی اللہ تعالی عنہ اج بچیاں دے نال پہ کھیڈ دے نے تے میرے پیغمبر حضرت حسین سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ نو ویکھیا میرے نبی انج کر کے زمین تے بہ گئے نے تے بہ کے میرے نبی نے انج کر کے اپنے بازو پھیلا دیتے نے تے میرے آقا انج حسین نو بلان لگ پے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کدی دائیں جاندے نے کدی بائیں جاندے نے میرے نبی علیہ السلام نے ہتھاں دے وچوں نکلن دی کوشش کر رہے نے میرے نبی نے پکڑ لیا سجا ہاتھ میرے نبی نے حضرت حسین دی تھوڑی دے رکھے ہے کبات میرے پیغمبر نے سار دے پیچھے حسین دے رکھے ہے تے میرے نبی انہاں نوں بوسا دے رہے نے تے بوسا دے کے تے میرے پیغمبر فرماندے نے حسین من و انا من حسین حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں میرے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے عرش والے رب انہاں نال میں پیار کرنا وا حسین میرے دو پھل حسین دے حسن میرے دو پھل نے آپ فرماندے نے حسین نواسیاں دے وچوں ایک نواز ہے اللہ میرے پیغمبر نو اینی محبت ہے اگر اللہ دے نبی باہر نکل دے نے حسنین کریمین نو ویکھ لیندے نے اوتھے میرے پیغمبر انہاں نال پیار کرنا شروع کر دیندے نے. صحابی فرماندے نے ایک دن میرے پیغمبر اپنے گھر دے وچوں باہر نکلے گجرانوالہ دے باسیو ذرا تصورات میرے تے جاؤ نا اللہ کنا پیار میرے پیغمبر نو حسنین کریمین دے نال. ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام اپنے گھروں باہر نکلے تے اللہ دے نبی دے ایک کندھے تے حسن نے ایک کندھے تے حسین نے رضی اللہ تعالی عنہما. کدی میرے نبی حسن دا بوسا لیندے نے کدی میرے پیغمبر حضرت حسین دا بوسا لیندے نے. اللہ صحابہ فرماندے نے سونے محبوبہ انج لگدا جویں اپنے نواسیاں نال بڑا پیار کردے ہو انہاں نال بڑیاں محبتاں کردے ہو. آپ فرماندے نے میں کیوں نہ محبت کراں میرے دل دا چین حسنین کریمین میرے دل دا ٹکڑا حسنین کریمین میرے جگر دے ٹکڑ فاطمہ رضی اللہ
تعالی عنہ دے بیٹے نے میں انہاں نال پیار کیوں نہ کراں میں انہاں نال محبت کیوں نہ کراں یاد رکھ لو صحابہ جیڑا انہاں نال پیار کر دے میں محمد نال پیار کر دے جیڑا انہاں نال بغض رکھ دے میں محمد دے نال بغض رکھ دے اللہ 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 میرے بھائی میرے برادر آؤ نہیں سمجھ آئے تے میں آخری گل کر رہا ہوں بڑی توجہ دے نال میرے اور تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کرتے نے فرماندے نے ایک دن میں ویکھیا اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ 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 آپ بڑے پریشان آپ بڑے غم زدہ نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اکھاں دے وچوں آنسو بہارے آندے نے میں پوچھیا اللہ دے پیارے پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آندے نے میں پوچھیا اللہ دے پیغمبر آخر گل کی ایڈے پریشان کیوں تے میرے آقا فرماندے نے یار اجے میں ستا سو خواب اندر مینوں جناب جبریل رضی علیہ الصلوۃ والسلام نے او جگہ دی مٹی لے آ کے وکھائی ہے جس جگہ تے میرے پیارے بیٹے میرے پیارے نواسے حضرت حسین سب کہتے رضی اللہ تعالی عنہ شہید کیتا جائے گا جناب جبریل علیہ السلام نے وہ جگہ بخائی ہے رب نے وہ جگہ وہ مقام بخا دیتا ہے جس جگہ تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ تے انہاں دے ساتھیاں نو شہید کیتا جائے گا اللہ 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 تے آپ فرماندے نے جبریل علیہ السلام نے مینوں آکھیا سونیا اگر اجازت دیو تے میں تانوں اس جگہ اس میدان دی مٹی لیا کے خانہ چلنا میرے پیغمبر نے اجازت دیا ایک شیشی اندر حضرت جبریل علیہ السلام اس جگہ کربلا دے میدان دی مٹی لے کے تے آئے تے میرے نبی فرماندے نے وہ مٹی خون اندر تبدیل ہو گئی ہے اس جگہ تے میرے حسین کو شہید کیتا جائے گا اللہ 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 حضرات بڑے اختلاف تاریخی روایات میں تاریخی روایات اندر نہیں جانا چاہتا لیکن میں کہنا چاہنا ماں میرے نبی نے جدو کہہ دیتا ہے حضرت حسین کو شہید کیتا جائے گا یہ دے مخالف جڑے بھی ہون گے انہاں دا تعلق جیدے نال بھی ہوئے میں کسی دے نام نہیں لینا چاہتا کیونکہ ادھر مجرم نہ ہوئے تے رب دے دربار اندر میں مجرم نہیں بننا چاہتا حضرات میں دعوت دیاں گا پیار تے محبت دی دعوت دیاں گا کسی دے نام نہ لیا کر تاریخی روایتاں نے پتہ نہیں سچے کہ جھوٹ ہے پر شہادت حسین اللہ دی قسم ہے 100% سچ تے حق ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ میرے نبی نے شہید آکھے ہے جنہیں میرے پیغمبر نے حضرت عمر نو شہید آکھے ہے حضرت عثمان نو شہید آکھے ہے اسی طرح حضرت حسین نو بھی میرے پیغمبر نے شہید آکھے ہے میری دعوت ہے میرا منہج ہے کہنا میں کی چاہنا وا اور قتل حسین اندر اللہ دی قسم جیڑا بھی شریک ہے اللہ دی قسم دے لوگو او کائنات والے او کامیاب بل ہو سکتا کامیاب نہیں ہو سکتا حضرت حسین جنتی نے کامیاب ہے کیونکہ گارنٹی میرے پیغمبر نے دے چڑی ہے اللہ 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 اور سب کو جو لٹا دیتے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے تے میرے پیغمبر دی ثابت کر دی ہے حسین حق تے سر حسین سچ تے سر اللہ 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 پھر میں پیار تے محبت نال کہنا چاہنا وا کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے ایک بار پھر کہہ دو سبحان اللہ اچھی نہ بولے رحمت 302 دا تواڈے تے پرچہ ہو جائے ہیں بڑے ڈر ڈر کے رہا دے اللہ اللہ کربلا کے مسافر کو دیکھو کربلا کو لوٹانے
بسانے چلا ہے جیدہ جیدہ پیار ہے جیڑا جیڑا حسینی ہے حضرت حسین نو منن والے او بولے دوجے چپ کر رہے آج تواڈے نال میرا کوئی اختلاف نہیں اختلاف انہاں نال جیڑے من دے وی نے تے بول دے نہیں ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے مالو اولاد راتی پروگرام دے تواڈے تو ادھے بندے میں نہیں سر پر انہاں دی آواز تواڈے تو زیادہ سی مالو اولاد راہ خدا میں مالو اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے اور جو مدینے کی گلیوں میں گھوما جس کے چہرے کو محمد نے چوما جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اسی گلے کو محمد کا پیارا آج کربلا میں کٹانے چلا ہے اور کملی والا تھا جسے کی سواری فاطمہ کا نرالا وکاری نیزے پر علی فاطمہ کا پیارا نیزوں پر علی فاطمہ کا پیارا آج قرآن سنانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو لوٹا بسانے چلا ہے حضرت حسنین کریمین رضی اللہ تعالی عنہما ساڑی جلد نے ساڑی جان نے ساڑا دین نے ساڑا ایمان نے انہاں دی محبت دے بغیر ساڑا ایمان کچھ بھی نہیں انہاں دے پیار دے بغیر ساڑا ایمان کچھ بھی نہیں انہاں دی محبت دے بغیر جنت جو کوئی بندہ بولو جا سکتا کوئی نہیں جا سکتا اللہ صحیح معنی دی اندر سچی محبت اور جس طرح محبت دا حق ہے حسنین کریمین نال اللہ سانو کرم دی توفیق عطا فرمائے اور جیڑے دل دی اندر حضرت حسنین حضرت ابو بکر عمر حضرت عثمان و علی اور دیگر پیغمبر دے جتنے بھی صحابہ نے انہاں دے بارے اگر کسی ایک دے بارے بھی بغض رکھ دے دعا کرو انہاں سینیاں نو اگ لگ جائے انہاں سینیاں نو اللہ تباہ و برباد کر دے او سینے تباہ و برباد ہو جان صحابہ دا نام اونچا سی اور اونچا رہے گا حسنین کریمین رضی اللہ تعالی عنہما اونچے سنتے اونچے ہی رہ گئے اور جنتی شہزادے نے اللہ تعالی سانو سارے انو صحیح معنیاں وچ انہاں نال پیار اور محبت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین